بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ جناب والا، آزاد کشمیر دے وچ سیاسی گہما گہمی جیہڑی اوہ کافی عروج دے اُتے ہے، کیونکہ الیکشنز دا تیسرا اور انتہائی اہم ترین جیہڑا مرحلہ ہے اوہ ہجے تک جاری ہے۔ پونچھ ڈویژن دے میدان دے وچ سیاسی جیہڑے پہلوان نیں اوہ آئے پئے نیں آہمنے ساہمنے، اور اس ڈویژن دا اک ہور بڑا جیہڑا کیہنوں کہندے نا، پہلا فیز ایہنوں شمار کیتا جا رہیا ہے۔ چار اضلاع دے وچ جیہڑا ہے نا اوہ صرف اور صرف دو اضلاع دے وچ پولنگ جاری ہے۔ ضلع باغ دے تن حلقیاں دے وچ کانٹے دار مقابلہ ہوندا پیا، جد کہ ضلع حویلی دے اک حلقے دے وچ عوام اپنا حق رائے دہی استعمال کردے پئے نیں۔ دوجے پاسے دو اہم اضلاع دے وچ الیکشن فی الحال ملتوی کر دتا ہے۔ پونچھ دے پنج حلقیاں دے وچ ووٹنگ دا عمل روک دتا گیا۔ سندھنوتی دے دو اہم حلقیاں دے وچ وی انتخاب جیہڑا اوہ مؤخر کر دتا گیا۔ الیکشن کمیشن نے واضح کیتا ہے کہ راولاکوٹ دے حالات جیہڑے نیں اوہ چھیتی نارمل ہو جان گے اور حالات بہتر ہوندے ہی نویں شیڈیول دا باقاعدہ طور تے اعلان کر دتا جاوے گا۔ یعنی آئندہ 7 دناں دے وچ وچ نویاں تاریخاں ہون گیاں آہمنے ساہمنے۔ اور ایس ویلے گنتی دا عمل جاری ہے، غیر حتمی اور غیر سرکاری نتائج جیہڑے نیں اوہ آن دا سلسلہ وی لگیا ہویا ہے۔ اور اس وار دا انتخابی معرکہ تاریخ دا سب توں زیادہ دلچسپ معرکہ بن چکیا ہے۔ اس میدان دے وچ ملک دی انتہائی طاقتور اور نامور شخصیات اوہ آپ اتریاں نیں۔ اوہ کداں؟ موجودہ وزیر اعظم اور دو سابق وزرائے اعظم خود انتخابی دوڑ دے وچ آپ شامل نیں، اور ایہی وجہ ہے کہ پورے خطے دیاں نظراں ایہناں حلقیاں دے نتیجیاں دے اُتے ٹکیاں ہوئیاں۔ مسلم کانفرنس دے سربراہ اور سابق وزیر اعظم سردار عتیق احمد خان آپدی قسمت آزماندے پئے نیں۔ استحکام پاکستان پارٹی دے قائد اور سابق وزیر اعظم سردار تنویر الیاس وی میدان دے وچ ڈٹے پئے نیں، اپنے پیر جیہڑے نیں اوہ گاڑے نیں زمین دے وچ، جد کہ موجودہ وزیر اعظم آزاد کشمیر فیصل ممتاز راٹھور اوہ وی آپدی سیٹ بچاؤن دی جنگ مسلسل لڑدے پئے۔ اچھا، اگر آپاں ماضی دے دو اہم مراحل دے اُتے نظر پائیے تاں جیہڑی تصویر ہے اوہ بالکل جیہڑا اوہدے وچ دھندلا دھندلا پن ہے نا، اوہ نہیں رہندا، صاف ہو جاندی ہے۔ الیکشن دے پہلے مرحلے دے وچ میرپور ڈویژن دیاں کل 13 نشستاں دے اُتے مقابلہ ہویا سی۔ ایہناں 13 دے وچوں نو نشستاں دے اُتے مسلم لیگ نون نے وڈی کامیابی حاصل کیتی سی۔ دوجے پاسے پیپلز پارٹی صرف اور صرف چار سیٹاں ہی اپنے ولے جیہڑا نا کر کے رہ گئی۔ اور ایہدوں بعد کی ہویا؟ دوسرے مرحلے دے وچ شور مچیا۔ دوسرے مرحلے دے وچ مظفرآباد ڈویژن اور مہاجرین دیاں نشستاں دے اُتے معرکہ آرائی ہوئی۔ مظفرآباد دیاں نو اور مہاجرین دیاں 12 نشستاں دے اُتے عوام نے ووٹ پائے۔ ایتھے جناب والا نون لیگ نے اپنی جیہڑی ہے نا اوہ شاندار کارکردگی دکھاندے ہوئے 15 سیٹاں دے اُتے جیہڑا نا اوہ صفایا کیتا، جد کہ پیپلز پارٹی نوں صرف اور صرف چھ نشستاں دے اُتے ہی اکتفا کرنا پیا۔ ہن تک دے سامنے آؤن والے مجموعی نتائج انتہائی حیران کن نیں۔ قانون ساز اسمبلی دیاں کل 39 مستقیم جیہڑیاں نشستاں نیں، اوہناں دے تناظر دے وچ نون لیگ سب توں اگے اگے ہے۔ نون لیگ ایس ویلے 24 سیٹاں جت کے جناب والا پہلے نمبر دے اُتے آ گئی ہے، جد کہ پیپلز پارٹی 10 نشستاں دے نال دوسرے نمبر تے کھڑی ہے۔ لیکن جیویں جیویں نتائج آندے پئے نیں، اوداں اوداں اعتراضات ودھدے پئے نیں، اوداں اوداں الزامات دی جیہڑی شدت ہے، اوہدے وچ وی مسلسل اضافہ ہوندا پیا۔ اپوزیشن دی طرفوں تحفظات دا اک نواں طوفان کھڑا کر دتا گیا۔ خیر، ایہہ تاں پاکستان دی سیاست دا وطیرہ ہے، ایہہ چلدا ہے، لیکن ایرکی کجھ زیادہ ہی ہویا پیا۔ پاکستان پیپلز پارٹی آزاد کشمیر دے صدر چوہدری یاسین نے الیکشن دے شفاف ہون دے اُتے سنگین سوالات چکے نیں۔ چوہدری یاسین دا الزام ایہہ ہے کہ ایہناں انتخابات دے وچ کھلم کھلا اور باقاعدہ اک منظم طریقے دے نال دھاندلی کیتی گئی ہے۔ اوہناں نے آکھیا کہ جی نتائج نوں تبدیل کرن واسطے ہر ممکن منفی طریقہ کار استعمال کیتا گیا۔ چند ناپسندیدہ اور مخصوص امیدواراں نوں زبردستی جتوایا گیا۔ چوہدری یاسین دے بقول نون لیگ الیکشن توں پہلے ہی سارا پلان تیار کر کے آئی سی۔ اوہناں نے ایتھے تک دعویٰ کر دتا ہے کہ ایہہ بنن والی حکومت جیہڑی ہے، ایہہ زیادہ دن نہیں چلے گی۔ اس متنازعہ الیکشن دی وجہ توں دنیا بھر دے وچ کشمیری عوام دے وچ جیہڑا نا اوہ اک انتہائی منفی پیغام اوہناں ولوں دتا گیا۔ اور ایتھے ایہہ وی کئی اہم اور بنیادی سوالات جیہڑے نیں اوہ پیدا ہوندے ہے، اوہ ایہہ کہ کی مسلم لیگ نون آزاد کشمیر دے وچ دو تہائی اکثریت حاصل کرن دے وچ کامیاب ہوئے گی؟ کی اوہ آپدے بل بوتے دے اتے اک مضبوط حکومت بنا سکے گی، یا فیر اپوزیشن دا ایہہ سخت احتجاج سڑکاں تک پہنچ جائے گا؟ کی الیکشن دے باقاعدہ اختتام توں بعد آزاد کشمیر دا سیاسی بحران ختم ہو جائے گا، یا فیر نتائج توں بعد اک ہور وڈا خوفناک سیاسی طوفان اوہ پیدا ہوئے گا؟ پونچھ ڈویژن دی ایہہ جیہڑیاں بچیاں ہوئیاں نشستاں نیں، آئندہ دی پوری سیاسی حکمت عملی ایہہ طے کرن گیاں۔ عوام دا حتمی فیصلہ جیہڑا نا اوہ ہن کیہدے حق وچ نکلے گا؟ کی موجودہ وزیراعظم فیصل ممتاز راٹھور آپدی روایت قائم رکھ سکن گے؟ کی سابق وزرائے اعظم سردار عتیق اور سردار تنویر الیاس دوبارہ آپدا سیاسی لوہا ایہہ منوان دے وچ کامیاب ہون گے؟ ایہناں سارے سوالاں دے جواباں واسطے پورے خطے نوں حتمی نتائج دا شدت نال، بے صبری نال، بے چینی نال انتظار ہے۔ آزاد کشمیر دا سیاسی منظرنامہ ایس ویلے کی لمحہ بہ لمحہ تبدیل ہوندا پیا۔ ہر جیہڑا نا اوہ گزرن والے گھنٹے دے وچ، ہر نویں گھنٹے دے وچ سیاست دے وچ اک نواں موڑ سامنے آندا پیا۔ عوامی سطح دے اتے بے چینی ودھدی پئی ہے اور عوامی سطح دے اتے دلچسپی، ایہہ دونوں آپدے عروج دے اتے ہے۔ لوکی ایس ٹائم آپدے ٹی وی اور میڈیا رپورٹس دے اتے مسلسل نظراں ٹکا کے بیٹھے ہے۔ الیکشن کمیشن دی ہر نویں پریس ریلیز دے اتے ساریاں دی جیہڑی توجہ ہے اوہ لگی ہوئی ہے۔ اقتدار دا جیہڑا ایہہ تاج ہے، ایہہ کیہدے سر دے اتے سجے گا؟ ایہدا جواب لبھن واسطے بیٹھے لوکی۔ ایہہ کیہدا سیاسی مستقبل روشن ہوئے گا اور کیہنوں ناکامی دا سامنا کرنا پئے گا؟ اپوزیشن دی احتجاجی تحریک دا جیہڑا سسٹم ہے، اوہ کیہڑی شکل اختیار کرے گا؟ کی اپوزیشن ایوان دا بائیکاٹ کرے گی یا سڑکاں دے اتے فیر دمادم مست قلندر ہوئے گا؟ ایہناں سارے پیچیدہ اور اہم سوالاں دے جواباں واسطے قوم انتظار کردی پئی ہے۔ اگر دیکھیا جائے تاں آزاد کشمیر دی تاریخ دے وچ اس طرح دے سخت سیاسی معرکے دے جیہڑا اوہ بہت گھٹ دیکھن نوں ملے۔ ہر سیاسی جماعت نے اس الیکشن نوں آپدی زندگی اور موت دا مسئلہ بنا لیا۔ تہانوں تاں پتہ ہی ہے کہ آزاد کشمیر دے الیکشن ایس ٹائم کنے جیہڑا نا اوہ توجہ دا مرکز بنے ہوئے ہے پورے پاکستان واسطے۔ کارکنان دا جیہڑا جوش و خروش ہے، اوہ وی انتہا دے اتے پہنچیا پیا۔ گلیاں دے وچ، محلیاں دے وچ صرف الیکشن دے ہی چرچے ہوندے پئے۔ پونچھ اور حویلی دے عوام دا ایہہ ووٹ آئندہ 5 سال دی جیہڑی سیاست ہے، اوہدا رخ متعین کرے گا۔ اپوزیشن دے الزامات توں بعد الیکشن کمیشن دی جیہڑی ذمہ داری ہے، اوہ مزید ودھ گئی ہے۔ شفافیت اوہنوں ثابت کرنا پئے گا کہ ہن ادارے واسطے الیکشن کمیشن دا ایہہ ثابت کرنا کہ ساڈا ادارہ صاف اور شفاف ہے، ایہہ اوہدے واسطے چیلنج بن چکیا ہے۔ الیکشن کمیشن نوں ثابت کرنا پئے گا کہ جناب، ایہہ جنا وی عمل ہویا ہے، ایہہ تمام عمل بالکل پاک اور شفاف سی۔ مسلم لیگ نون آپدی اس وڈی کامیابی نوں آپدی بہترین کارکردگی دا نتیجہ قرار دیندی پئی ہے۔ دعویٰ اوہناں دا ایہہ ہے کہ عوام نے اوہناں دے بیانیے اور ترقیاتی کماں دے اتے آپدے ووٹ دی مہر لائی ہے نا۔ ویسے مینوں اک چیز یاد آ گئی بھئی اینی کارکردگی چنگی سی تاں فیر اینیاں بساں، 10 بساں، ایہہ کیہڑے واہو چ آزاد کشمیر پہنچیاں نیں؟ بہرحال، سوال تاں دل دے وچ بہت سارے اٹھدے ہے تے تسی وی بہت سیانے ہے، تہانوں وی سارے سوالاں دا پتہ ہے، میرے نالوں زیادہ پتہ ہوئے گا۔ بہرحال، لیگی جیہڑے رہنما نیں، اوہناں دا کہنا ہے کہ واضح اکثریت دے نال اک مستحکم حکومت اسی بناواں گے اور ایہہ حکومت کشمیری عوام دی خوشحالی، ترقی، ایہدے واسطے دن رات آپدا اک کرے گی۔ اسیں سوواں گے نہیں، اسیں صرف کم کراں گے۔ اسیں آپدیاں اکھاں دے وچوں نیند کڈھ کے تے کسے پاسے دفن کر دتی ہے اور نیند سانوں ہن نہیں آنی۔ ساڈا بھاویں جو مرضی ہو جاوے، لیکن اسیں کشمیری عوام واسطے اپنی زندگی وقف کر دینی ہے، ایہہ آکھیا اوہناں نے۔ دوسرے پاسے اپوزیشن جیہڑی ہے، اوہ اس بیانیے نوں منن توں مکمل انکار کردی پئی ہے۔ اوہناں دا کہنا ہے کہ ایہہ عوامی مینڈیٹ دی چوری ہے۔ سیاسی تجزیہ کاراں دا مننا ہے کہ اگر الیکشن دے نتائج شفاف تسلیم نہ کیتے گئے تاں جناب والا فیر ملک دے وچ انارکی پھیل سکدی ہے۔ آؤن والے دناں دے وچ سیاسی عدم استحکام مزید ودھ سکدا ہے۔ حکومت واسطے ایوان نوں چلانا اور قانون سازی کرنا ایہہ ہو جائے گا بڑا مشکل۔ بالخصوص دو تہائی اکثریت نہ ملن دی صورت دے وچ اتحادیاں دی آبویسلی بلیک میلنگ دا خطرہ اوہ موجود رہے گا۔ ایہی وجہ ہے کہ ہر پاسے ہن ہر کسے دی جیہڑی ہر نظر دے وچ ہن راولاکوٹ دے جیہڑے ملتوی شدہ الیکشنز نیں اور آئندہ آؤن والے حتمی نتائج دے اتے جمیاں ہوئیاں نظراں نیں۔ آؤن والا ہفتہ آزاد کشمیر دی سیاست دا مستقبل طے کرن واسطے انتہائی اہم اور فیصلہ کن ثابت ہون جا رہیا ہے۔ بہرحال، ایہہ آؤن والا وقت ہی دسے گا کہ بھئی کی ہوندا یا کی نہیں، لیکن فی الحال آپاں لینے آں اک بریک۔ بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ آپاں گل کردے ہاں، کیونکہ اج کل ایہہ ٹاپک جیہڑا نا اوہ ہر پاسے چلدا پیا۔ اوہ کیہڑا کہ کی مسلم دنیا نوں آپدا نیٹو لبھ گیا؟ کی ہن خطے دا دفاعی اور سیاسی نقشہ ایہہ ہمیشہ ہمیشہ واسطے بدلن والا ہے؟ ایہہ اوہ سوالات نیں جنہاں نے دنیا بھر دے وچ اک پھرتلو پایا ہویا، اک ہلچل جیہی پائی ہوئی ہے۔ مکہ مکرمہ دی مقدس سرزمین دے اتے اک ایسا فیصلہ ہویا ہے جنہے دوستاں دے دل جت لئے نیں اور دشمناں دیاں نینداں اڑا دتیاں نیں۔ پاکستان، سعودی عرب اور ترکیہ نے اک تاریخی معاہدے دے اتے دستخط کر دتے نیں اور ایہنوں مکہ دفاعی معاہدے دا نام دتا گیا۔ اس معاہدے نے نہ صرف عالم اسلام نوں اک نویں امید دتی ہے، بلکہ عالمی طاقتاں نوں وی ایہہ چیز سوچن تے مجبور کر دتا ہے کہ ایہہ معاہدہ جیہڑا ہیگا ہے، ایہہ محض کاغذ دا ٹکڑا تاں کتے نہیں ہے۔ ایہہ تن وڈیاں مسلم طاقتاں دے اتحاد دی علامت ہے۔ ایہدا سب توں اہم جیہڑا اصول ہے، بڑا سادہ ہے اور بڑا واضح ہے۔ تناں دے وچوں اگر کسے اک ملک دے اتے وی حملہ ہوندا ہے تے ایہہ حملہ تنوں ملکاں دے اتے حملہ سمجھیا جائے گا۔ گل صاف ہے، یعنی اگر کوئی اک بندہ ہتھ چکے گا تاں ایہہ تنوں اوہدا سامنا کرن گے۔ ایہہ جیہڑی ہن شق ہے، آکھیا ایہہ جا رہیا ہے کہ ایہہ نیٹو دے معروف آرٹیکل 5 نال ملدی جلدی ہے۔ اس اک شق نے پورے خطے دے دفاعی توازن نوں بدل کے رکھ دتا ہے۔ اس نکتے دے اتے لوکی سوچدے پئے ہے، دنیا سوچدی پئی ہے بھئی ایہہ کی چلدا پیا ہے۔ پاکستان دے وزیراعظم شہباز شریف اور ترکیہ دے صدر رجب طیب اردوان اور سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نے اس تاریخ ساز دستاویزات دے اتے دستخط کیتے نیں اور اس موقع دے اتے پاک فوج دے سربراہ فیلڈ مارشل سید عاصم منیر وی ہیگے سی۔ تمام رہنماواں دے مسکراندے ہوئے چہرے اور گرم جوش مصافحے اس گل دا ثبوت سی کہ ایہہ جیہڑا اتحاد ہے نا، ایہہ کوئی ایویں نہیں ہیگا۔ ایہہ اتحاد ہیگا بڑا مضبوط۔ پاکستان مسلم ملکاں دی پہلی اور دنیا دی ستویں جوہری طاقت ہے۔ پاکستان دی جیہڑی فوج ہے، اوہ دنیا دی بہترین افواج دے وچ شمار ہوندی ہے۔ دفاعی پیداوار دے وچ وی خاطر خواہ کامیابیاں پاکستان دی فوج نے حاصل کیتیاں نیں۔ اوہ گل دور دی نہیں ہیگی۔ کچھ دن پہلے دی گل ہی ہے کہ بھارت جیہڑی جارحیت ہے، جیہدا جواب پاکستان نے دتا سی اور کس طرح دتا سی، اوہنے پاکستان دی دفاعی صلاحیت دا جیہڑا رعب اور دھاک جیہڑا ہے نا، اوہ بٹھا دتا ہے۔ ایران اور امریکہ دی جنگ دے وچ وی پاکستان دی سفارتی جیہڑی صلاحیتاں نیں، اوہناں نے کمال کر کے دکھایا ہے۔ اور 40 سالاں دے جیہڑے دشمن بنے بیٹھے سی، اوہناں نوں اک ٹیبل دے اتے لیا کے بٹھایا۔ ترکیہ رجب طیب اردوان دے زیر قیادت ترقی جیہڑیاں نویاں منزلاں نیں، اوہ طے کردا پیا۔ ایہدی معیشت کافی توانا ہے اور دفاعی پیداوار دے وچ ایہدی ترقی جیہڑی ہے، اوہ دن بہ دن اوہدے وچ اضافہ ہوندا پیا۔ سعودی عرب شہزادہ محمد بن سلمان دے زیر قیادت تعمیر ترقی دے جیہڑے نویں سفر نیں، اوہناں دا آغاز وی کر چکیا ہے۔ ایہہ قدرتی وسائل دی دولت دے نال مالا مال ہے۔ اچھا، ایہہ مکہ معاہدے دے حوالے نال اک خصوصی ملی نغمہ جیہڑا ہے، اوہ جاری کیتا گیا۔ اوہدے بول دل نوں چھو لین والے نیں، جیہدے بول جیہڑے نیں، اوہ ہر زبان دے اتے عام ہو گئے۔ اک اللہ، اک رسول، اک قرآن، ترکیہ، سعودیہ اور پاکستان۔ ایہہ نغمہ جیہڑا ہے، ہن ہر گلی، ہر کوچے دے وچ گونجدا پیا۔ مکہ معاہدے توں بعد پاکستانی شہراں دی جیہڑی رونق ہے، پاکستانی شہراں دی، اوہ دوبالا ہو چکی ہے۔ اسلام آباد سمیت تمام جنے وی صوبائی دارالحکومت نیں، اوہناں نوں دلہن دی طرح سجایا گیا۔ شاہراہواں دے اتے تنوں ملکاں دے جیہڑے پرچم نیں، تسی آندے جاندے دیکھیا ہوئے گا، اوہ لہراندے پئے آ۔ اور جیہڑیاں وڈیاں وڈیاں ایل ای ڈی سکریناں نیں، اوہ وی لائیاں گئیاں نیں۔ عوام دا جوش و خروش اوہ وی کافی دیکھن والا ہے۔ لوک سڑکاں دے اتے نکلے ہوئے ہے اور اس تاریخی اقدام دا جشن مناندے پئے ہے، کیونکہ عوام نوں پتہ ہے، عوام جاندی ہے کہ ایہہ معاہدہ ملک دی سلامتی اور معاشی استحکام دی ضمانت بن سکدا ہے۔ ہن آپاں ایہہ دیکھدے آں، جیہڑی اصل گل اے، اصل جیہڑا مسئلہ اے نا، باقی تاں گلاں کر لئیاں، لیکن اس معاہدے دا فائدہ کی اے؟ کی ہوئے گا اس معاہدے دے وچ؟ ایسا کیا ہے اس معاہدے کے اندر؟ اس معاہدے میں اصل فائدے کیا ہیں؟ تاں پہلی گل ایہہ اے کہ ایہدے نال ساڈی جیہڑی اجتماعی سلامتی اے نا، اوہ مضبوط ہوئے گی۔ پاکستان دے کولے دنیا دی بہترین اور تجربہ کار فوج اے۔ اسی مسلم دنیا دی واحد ایٹمی طاقت وی آں۔ ترکیہ دے کولے جدید ترین دفاعی ٹیکنالوجی اور ڈرونز دی صنعت وی ہیگی اے۔ اور رہی گل سعودی عرب دی، تے سعودی عرب جیہڑا اے اوہ وسیع مالی، اوہدے کولے وسائل نیں، اوہدے کولے بہترین بنیادی ڈھانچہ اے۔ جدوں فیر ایہہ تنوں طاقتاں اک جگہ دے اتے اکٹھیاں ہون گیاں تاں کی ہوئے گا؟ جواب جناب والا بڑا سادہ اے۔ اسی دفاعی پیداوار دے وچ خود انحصار ہو جاواں گے۔ سانوں سیکیورٹی واسطے کسے مغربی طاقت دا منہ نہیں ویکھنا پئے گا۔ ایہدا دوسرا وڈا فائدہ انٹیلیجنس دا تبادلہ اے۔ یعنی اج دی جیہڑی جنگ اے، اوہ صرف ایہہ نہیں ہوندا کہ میدان دے وچ جا کے لڑی جاندی اے۔ سائبر حملے اور دہشت گردی ورگے نویں جیہڑے خطرات نیں، ایہہ روز دا معمول بن چکے آ۔ ایہناں تناں ممالک جیہڑے نیں نا، اوہ مل کے ایہناں سارے جیہڑے خطرے نیں، ایہناں دا مقابلہ کرن گیاں۔ انٹیلیجنس دی جیہڑی فوری معلومات اے، ایہدا تبادلہ دہشت گرداں دی کمر توڑ دے گا۔ اس معاہدے نال اسلامک ملٹری الائنس اور OIC نوں جیہڑا اے، اوہ وی اک نئی زندگی ملے گی۔ OIC دے سیکرٹری جنرل نے اس معاہدے دا کھل کے خیر مقدم کیتا اے اور اوہناں نے آکھیا کہ مسلم دنیا واسطے اک ایہنوں بنیاد قرار دتا اے۔ اوہناں نے ایہہ وی چیز صحیح آکھی اے کہ بھئی ایہہ وقت آ گیا، مسلم ممالک صرف بیانات نہ دین، بلکہ کوئی عملی قدم وی چکن۔ ایہہ معاہدہ دوسرے مسلم ممالک واسطے وی اک بہترین ماڈل اے۔ اور خبراں ایہہ وی وچوں وچ آندیاں پئیاں نیں کہ جیہڑا مصر اے، اوہ وی چھیتی اس اتحاد دا حصہ وی بن سکدا اے۔ ترکیہ دے وزیر خارجہ نے اشارہ دتا اے کہ کجھ تکنیکی مراحل نیں، اس توں بعد ہو سکدا اے کہ مصر وی ایہدا حصہ بن جاوے۔ اور اگر اس طرح ہو گیا تے بحیرہ احمر دی جیہڑی سیکیورٹی اے، اوہ مزید مضبوط ہو جائے گی۔ لیکن کی اس معاہدے دا سفر اینا آسان ہوئے گا جنا لگدا پیا؟ دیکھو، قدم دے نال نال، اک بہترین قدم دے نال نال، اس وڈے قدم دے نال نال وڈے وڈے چیلنجز وی سامنے کھڑے نیں۔ سب توں وڈا چیلنج ساڈے دشمناں دی بوکھلاہٹ اے۔ اسرائیل اور بھارت ایس ویلے اس اتحاد توں سخت پریشان نیں۔ اوہناں دے ایواناں دے وچ ماتم ہویا پیا۔ اوہناں دے جیہڑے عزائم نیں، اوہ اوہناں چ کامیاب نہیں ہوندے پئے۔ اوہ کہندے آ کہ اگر یہ گٹھ جوڑ بن گیا تو ہمارا کیا ہوگا؟ لیکن حیرت دی گل ایہہ اے کہ ایران نے وی ایہدے اتے کجھ تحفظات دا اظہار کیتا اے۔ کجھ ایرانی رہنما نیں، اوہناں نے آکھیا کہ جی ایہنوں اسی کاغذی کوئی معاہدہ اے، ایہہ قرار دتا اے۔ اور ایتھے تک ایہہ چیز اے کہ بھئی ایتھے اہم سوال ایہہ پیدا ہوندا اے کہ کی ایران دی جیہڑی ایہہ تشویش اے کہ بھئی ایہہ جسٹ کاغذی معاہدہ اے یا ایہہ کجھ وی نہیں اے یا اوہ پریشان اے، ایہہ تشویش اوہدی درست اے یا نہیں درست اے؟ دوسرے پاسے ترک وزیر خارجہ نے بالکل واضح کر دتا اے کہ ایہہ معاہدہ کسے دے خلاف نہیں اے، ایہدا مقصد صرف دفاع اے، جارحیت نہیں اے۔ پاکستان اور سعودی عرب نے ہمیشہ ایران نوں ملاؤن دی کوشش کیتی اے اور امریکی جارحیت دے ٹائم we ایہناں ممالک نے ایران دا ساتھ دتا اے اور جنگ رکوان دے وچ بنیادی کردار وی ادا کیتا اے۔ پاکستان توں تاں ایران جیہڑا نا، پاکستان نے ہمیشہ ایران نوں اپنا ہمسایہ سمجھیا اے اور سعودی عرب دا جیہڑا نا، سعودی عرب نوں اپنا بھرا سمجھیا اے۔ پاکستان کدی وی نہیں چاہے گا کہ ایہہ اتحاد جیہڑا اے، اوہ کسے وی صورت ایران دے خلاف ہووے یا ایران دے خلاف کسے وی لحاظ نال استعمال ہووے۔ اصل امتحان ایہہ ہوئے گا کہ کی حوثی باغیاں دے معاملے دے اتے ایہہ اتحاد کیہڑی حکمت عملی اپناندا اے۔ اگر ایران سمجھداری دکھائے تاں اس اتحاد دے دروازے جیہڑے نیں، اوہ ایران واسطے وی کھلے نیں۔ اگر دشمن نے کوئی وی غلط قدم چکیا تاں نتائج کی ہون گے؟ اور ایہہ بڑا صاف اے کہ ہن کوئی وی ملک پاکستان، سعودیہ یا ترکی نوں تنہا سمجھن دی غلطی نہ کرے۔ ایہہ تسی سمجھ لو کہ بھئی ایداں اے کہ بھئی ایہہ غلطی نہ کرو، اگر سانوں چھیڑو گے تاں فیر اسی کسے نوں نہیں چھڈاں گے۔ ایہہ صرف اک جملہ نہیں اے، بلکہ تن اہم طاقتاں دا نواں دفاعی پیغام اے، جو کہ ساڈے جیہڑا نا، اوہ جو وی ساڈے امن نوں تباہ کرن دی کوشش کرے گا، اسی ایہنوں تن گنا زیادہ طاقت دے نال جیہڑا نا اوہ مقابلہ کراں گے اور ایہنوں جواب دیواں گے۔ مکہ دفاعی معاہدہ صرف اک معاہدہ نہیں ہیگا، ایہہ مسلم دنیا دے روشن مستقبل دی پہلی اٹ اے۔ ایہہ اتحاد خطے دے وچ امن لے کے آئے گا اور سرحداں نوں محفوظ بنائے گا۔ ہن وقت آ گیا ہے کہ ساریاں جیہڑیاں مسلم ممالک نیں، اوہ اختلافات نوں بھل کے اک پلیٹ فارم دے اتے اکٹھے ہون، اور تاریخ گواہ ہے کہ جدوں قوماں متحد ہوندیاں نیں تاں وڈے وڈے طوفان اپنا راہ بدل لیندے آ۔ مکہ معاہدہ ایسے اتحاد دی پہلی اور مضبوط کڑی ہے۔ ہن فیصلہ دشمناں دے ہتھ دے وچ ہے کہ اوہ امن چاہندے آ یا فیر ساڈی اجتماعی طاقت دے نال آ کے ٹکراندے آ، جو کہ دل دی آواز ہے کہ شاید ایداں دی گنجائش وی باقی نہیں رہی۔ پروگرام دے وچ گل بات جاری ہے، لیکن اس بریک توں بعد۔ Welcome back ناظرین۔ اور پاکستان دے وچ ہر سیاسی جماعت نوں آپدا اقتدار بڑا عزیز ہے۔ ہر سیاسی جماعت چاہندی ہے کہ پاکستان دے وچ امن ہووے، شانتی ہووے اور عوام دی فلاح و بہبود واسطے کم ہون، پاکستان دے وچ رہن والے نوجوان محفوظ رہن۔ لیکن سمجھوں باہر ہے، جو گلاں باہر نکلدیاں نیں، دل خون دے آنسو روندا ہے۔ اج جیہڑا واقعہ میں پروگرام دے اس حصے وچ شامل کرن لگی ہاں، اوہ کراچی توں ہے۔ اور کراچی بڑا، کی ناں لیندے نیں، رولا پاندا ہے کہ ہم تو سب چیزوں سے پاک صاف ہیں نا، ساڈے وچ تاں کوئی خامی ہے ہی نہیں ہیگی۔ کراچی دے وچ میر رضا ہلاکت کیس جیہڑا ہے، ایہنے سندھ دے پورے سسٹم نوں ہلا کے رکھیا ہویا ہے۔ پہلے اوہ کوکین کوئین جیہڑی ہیگی سی پنکی، اوہ سسٹم اوہنے ہلا دتا سی۔ ہن اس کیس نے اس سسٹم نوں ہلا دتا ہے۔ نوجوان تاجر میر رضا دے سفاکانہ قتل نے پورے ملک نوں جھنجھوڑ کے رکھ دتا ہے۔ اور جناب والا، ایہہ صرف اک نوجوان دی موت دا قصہ نہیں ہے، ایہہ پورے نظام دا سمجھو خلاصہ ہے۔ تسی کی سمجھدے ہیں کہ کی ایہہ بس اک سادہ جیہا کیس ہے؟ اس طرح دے واقعات رپورٹ ہوندے رہندے ہیں؟ کون سا کوئی بڑی چیز ہو گئی ہے بھئی اس میں؟ ایہہ اس نوجوان دے خون نوں چھپاؤن واسطے قانون دے رکھوالیاں نے دو الگ الگ کہانیاں بنائیاں نیں۔ ایہناں دا ہور کوئی کم نہیں، ایہہ کہانیاں بناؤن دے وچ بڑے ماہر نیں۔ ایہہ آن دا سپاٹ وی کہانی بنا لین گے۔ کی ایہہ صرف اک اتفاقی واقعہ سی یا ایہدے پچھے چھپے ہوئے خونخوار جیہڑے درندے نیں، اوہناں نوں بچاؤن واسطے حکمراناں دا تیار کردہ اک جیہڑا ڈرامہ ہے، ایہہ اوہ ہے؟ اور الگ الگ ایپیسوڈ وی بنائی ہوندی ہے کہ اگر یہ ایپیسوڈ فلاپ ہو گیا تو دوسرا ہو جائے گا، اور اگر دوسرا فلاپ ہو گیا تو پھر ہم تیسری کہانی گھڑ لیں گے۔ ایہناں نے تیار کیتے ہوندے اپنے تن تن ایپیسوڈز۔ ایہہ ڈرامہ ہے کہ اوتھے کرائم سین دے اتے صرف اک ڈیڈ باڈی سی یا نوجوان دی شناخت اور پہچان تک نوں ہمیشہ واسطے مٹاؤن واسطے اک مذموم جیہی کوشش کیتی گئی ہے؟ شروع دن توں ہی اس سفاکانہ اور منصوبہ بند قتل نوں بہت ہی بے بسی اور ڈھٹھائی دے نال خودکشی دا نام دتا گیا۔ اک تاں فوراً توں پہلے خودکشی، اگر کسے نے خودکشی کیتی وی ہووے، تاں وی پولیس اوہنوں خودکشی نہیں کنسیڈر کردی۔ اوہ کہندی، نہیں، اسی پوری تحقیق کراں گے۔ لیکن ایہہ فوراً خودکشی دا ناں دے دیندے نیں۔ پہلے توں اس سفاکانہ قتل نوں جیہڑا نا اوہ بڑے بے حسی دے نال خودکشی دا نام دتا گیا اور اک جگر دے ٹکڑے نوں مار کے کہہ دتا کہ اوہنے آپدے آپ نوں گولی مار لئی۔ ظالماں نے فائل جیہڑی اوہ کیتی اس طرح بند تے چلو جی، کم ہو گیا ختم۔ یعنی سب کجھ ختم، تحقیق پوری ہو گئی ہے۔ لیکن جدوں سچ دا سورج نکلدا ہے نا، تے اوہ اس نظام دی جیہڑی حقیقت ہے، دنیا دے سامنے لیا دیندا ہے، جو کہ اوہنے لیا دتی۔ دوسری پوسٹ مارٹم رپورٹ دی جیہڑی ہیگی ہے، اوہدی ابتدائی رپورٹ اگر تسی دیکھو تاں سنن والے دے جیہڑے رونگٹے نیں، اوہ کھڑے ہو جاندے آ۔ گولی سامنے توں نہیں لگی، پچھے توں گولی لگی ہے اور اوہدے معصوم جسم نوں وحشیانہ تشدد دا نشانہ بنایا گیا۔ نکی جیہی جان اس بچے دی، نوجوان ہے اوہ۔ اوہدیاں جیہڑیاں پسلیاں نیں، اوہ ٹٹیاں ہوئیاں۔ سر اور چہرے دے اتے جیہڑے زخم نیں، اوہ ملے نیں۔ جسم دے اتے تشدد کیتا گیا ہے، جسم دے اتے سیاہ اور نیلے نشانات جیہڑے نیں، اوہ موجود نیں اور ایہنوں خودکشی دا نام دتا گیا۔ آخر ایہہ کیہدے اشارے دے اتے اینا اک لہو لہان جیہڑی لاش ہیگی ہے، اوہنوں کداں کوئی خودکشی دا نام دے سکدا ہے؟ ایہہ کیہڑا ضمیر فروش ڈاکٹر سی جیہنے ایہنوں جیہڑا نا اوہ اس قتل نوں خودکشی دا نام دتا ہے؟ چند پیسیاں پچھے ڈاکٹر وک جاندے آ۔ اک پوسٹ مارٹم رپورٹ جیہدے وچ نوجوان دے اتے اینا تشدد ہویا اے، تے تسیں کداں لکھ سکدے او وی خودکشی اے؟ پولیس سرجن دے تمام 14 سوالات دے جوابات اوہ وی لبھ گئے نیں۔ گزشتہ جیہڑی قبر کشائی کیتی گئی اے، اوہ قبر توں نوجوان دی جیہڑی لاش اے، اوہ دوبارہ کڈھی گئی اے۔ ابتدائی تفتیش دے مطابق 17 نمونے حاصل کیتے گئے نیں۔ ڈی این اے واسطے چار سیمپل اوہ بھیجے گئے نیں۔ باقی تمام جیہڑے نمونے نیں، اوہ کیمیکل ٹیسٹ واسطے محفوظ کر لئے۔ جیہڑے اوہ بڈھے ماں پیو نیں، اوہناں دے نمونے وی لئے گئے اے تاکہ آپدے بچے دا ڈی این اے اوہ اوہناں دا میچ کیتا جا سکے۔ مطلب، کسے ماں پیو واسطے ایہہ بہت وڈے دکھ توں گھٹ گل نہیں ہوندی۔ اوہناں واسطے ایہہ اس توں وڈا کوئی دکھ نہیں ہو سکدا کہ آپدے ہی پتر دی جیہڑی لاش اے، اوہ ثابت کرن واسطے اوہناں نوں ڈی این اے دا سہارا لینا پوے۔ ایہہ نتائج جیہڑے نیں، اوہ 3 توں 4 دن دے وچ آ جان گے۔ تمام سیمپل جیہڑے نیں، اوہ جامعہ کراچی جیہڑی لیب اے، اوتھے بھیجے جا رہے نیں، جدکہ عوام جیہڑی اے، اوہدا غصہ سڑکاں دے اتے آ گیا۔ تاں چند پولیس افسران نوں اکھے جی معطل کر دتا اے۔ چند افسران نوں معطل کر کے تے ملبے نوں صاف کرن دی کوشش کیتی گئی اے۔ اچھا، ایہہ سمجھدے آ کہ وی ایہہ عوام اوہی عوام اے جیہنوں پچھلے 60-70 سال توں جیہڑا چونا اے، جیہڑا برش اے نا، اسی برش دے نال ہن لاندے آ، چونا لائی جاندے اوہناں نوں۔ اوہ نہیں بندی ہن بے وقوف۔ اوہ کہندی اے کہ وی ایویں بہت ہویا اے، کئی دفعہ معطل کیتا اے۔ کی معطل کرنا ایہہ انصاف دے مترادف اے؟ ڈی ایس پی اور ایس ایچ او نوں معطل کیتا گیا، ایڈیشنل I جی نے ایس ڈی پی او نوں ہٹا دتا اے۔ لیکن ایہہ اوہی گل اے کہ چند معطلیاں ایہہ اس ماں نوں اوہدا پتر واپس دے سکدیاں؟ کی ایہہ نوکریاں بچان دا جیہڑا کھیڈ اے، ایہہ عوام دا غصہ ٹھنڈا کرے گا؟ پورا پوسٹ مارٹم دا جیہڑا نظام اے نا، اوہ کٹہرے دے وچ کھڑا اے۔ پولیس تفتیش دے اتے شکوک و شبہات گہرے ہوندے پئے اے۔ متنازعہ پوسٹ مارٹم ایہہ کیہدے حکم دے اتے ہویا اے، کیہنے کرایا اے، پہلے ایہہ تاں لبھو۔ ویسے وچوں وچ میں تہانوں ایہہ چیز کہہ دیواں کہ ایہہ سارا پتہ اے پولیس والیاں نوں، کیونکہ پولیس والے کہندے آ کہ جی ساڈی اکھ توں کوئی بندہ بچ ہی نہیں سکدا۔ پولیس والے اپنے آپ نوں بڑا سیانا سمجھدے آ نا، تے پولیس والے کیہدے کہن تے سارا کجھ کردے آ؟ کس طاقتور گناہگار نوں جیہڑا نا اوہ بچاؤن واسطے ایہہ سارا جیہڑا تماشا اوہ کیتا جا رہیا کہ بس ایہہ گناہگار بچ جاوے اور کیس نوں رفو چکر کر دئیے؟ میر رضا دے والد جس گیسٹ ہاؤس دا نام لے کے روندے پئے نیں تے اوہدے مالک نوں ہجے تک گرفتار کیوں نہیں کیتا گیا؟ پولیس دی ایہہ پراسرار جیہڑی خاموشی اے، ایہہ بہت کجھ ظاہر کردی اے۔ اگر اوتھے کسے نوں جیہڑا نا اوہ اٹھایا گیا اے، تاں اوہنوں فیر میڈیا دے سامنے کیوں نہیں لے کے آندے کہ وی اسیں فلاں بندہ پھڑیا اے تے لے کے آؤ نا میڈیا دے سامنے؟ میر رضا دی ہلاکت نوں خودکشی ثابت کرن دی اینی بے چینی کیوں اے؟ کیوں سی ایہہ بے چینی، جدوں سارے سائنسی اور طبی شواہد واضح طور تے کہندے پئے اے کہ ایہہ اک قتل اے؟ تاں فیر شروعات دے وچ تفتیش کیہدے اشارے دے اتے چلائی گئی اے؟ ایہہ جیہڑے چلان بھردے نیں، آپ ہی بنا دیندے نیں، ایہہ تھانے دے وچ بہہ کے نا آپ ہی لکھ دیندے نیں۔ اچھا، آپ ہی وقوعہ لکھ دیندے سارا کہ ایسے یہ چیز ہوئی تھی، ایسے یہ چیز ہوئی تھی۔ میں کئی دفعہ اپنے پروگرامز دے وچ کہیا اے، جیہڑا ایہہ نظام دی آپاں تبدیلی دی گل کردے آں نا، پورے پاکستان دے وچ تسیں اک واری صرف محکمہ قانون ٹھیک کر کے ویکھ لو، اور خاص کر کے اپنا جیہڑا ایہہ پولیس دا محکمہ اے نا، جیہڑا پولیس دا محکمہ، پورے پاکستان دی جیہڑی پولیس اے، ایہہ ٹھیک کر کے ویکھو، تسیں آپ دیکھنا کہ کنے پرابلمز جیہڑے نیں اوہ تہانوں سالو ہوندے ہوئے نظر آن گے۔ بہرحال، والدین جیہڑے نیں اوہ پہلے دن توں رو رو کے دہائیاں دیندے رہے کہ ساڈے پتر نوں ماریا گیا، لیکن اوہناں دا غم جیہڑا نا اوہ ونڈن دی بجائے مقتول دی کیتی کردار کشی، لیکن اوہدی ذات اور اوہدے کاروباری معاملات دے اتے چکڑ سٹیا۔ آخر اس خون دے پچھے کیہڑا ایسا وڈا نام اے جیہنوں چھپاؤن دی کوشش ہوندی پئی اے؟ ویسے کی نام نے، جیہڑا شروع چ میں اوہ کوکین کوئین عرف پنکی، پنکی جیہڑی اے نا، اوہدے پچھے پتہ نہیں کیہڑا نام سی۔ اوہ پنکی ہن منظر عام توں ہی غائب ہوئی پئی اے۔ جیہڑی دندناندی ہوئی پھردی پئی سی، اوہ کیس کدھر گیا؟ کی ہویا؟ کی ایہہ کیس we اسے طرح بند؟ حیرت والی گل اے کہ کراچی دے سرکاری ہسپتالاں دے جیہڑے ایم ایل او نیں، اوہ کیہدی جیب وچ ہیگے نیں؟ غلط رپورٹ بناؤن والے جیہڑے جلاد ڈاکٹرز نیں، ایہناں نوں جیلاں وچ کیوں نہیں بند کردے؟ سمجھوں باہر اے۔ ویسے ایہہ جیہڑے ڈاکٹرز نیں نا، ایہہ تہانوں پتہ ہی اے کہ بھئی ایہہ ڈاکٹر نیں یا کی نیں۔ سب توں وڈا گناہ جیہڑا ہیگا نا، اوہ میڈیکل بورڈ دا سی، جو کہ رات دے نھیرے دے وچ راتوں رات بدل دتا گیا۔ ایہہ کیہڑا شاطر دماغ سی جیہنے اس نھیرے دا فائدہ چک کے بورڈ ہی بدل دتا؟ ایہہ کیہڑا اینا سیانا بندہ بیٹھا اے ویسے؟ کئی دناں تک پولیس جیہڑی اے اوہ جائے وقوع دے اتوں گولی لبھدی رہی، کوئی گولی نہیں لبھدی پئی ایہناں نوں۔ اور فیر یکا یک جیہڑا اے اوہ آئی جی سندھ دا بیان آندا اے کہ جی وہ کیس جو ہے نا وہ حل ہو گیا ہے، اور معجزاتی طور پر گولی وی لبھ جاندی اے۔ مطلب کہ ایہہ جیہڑا ایہہ نمک اے نا، ایہہ عوام دے زخماں تے چھڑکدے نہیں بلکہ ملدے آ اوتھے زخم دے اتے، تاکہ عوام ہور تڑفے۔ اور اس کیس the رخ جیہڑا اے نا، اوہ موڑن واسطے پنج رکنی کمیٹی تشکیل دے دتی جاندی اے۔ ڈی I جی عامر فاروقی دی سربراہی دے وچ ایہہ کمیٹی کم کرے گی، جیہدے وچ ایس ایس پی علی رضا، ایس پی قیصر خان، ایس پی انعم تجمل اور ایس I او چوہدری غضنفر شامل نیں۔ لیکن ایتھے سوال ایہہ اے کہ بھئی ایہہ جیہڑی نویں ٹیم اے، ایہہ اس پیو نوں انصاف دے سکے گی؟ اس ٹیم نوں پہلے توں ہی جیہڑی کیتی اے نا ایہناں نے، جیہڑی سازش کیتی اے اک تفتیش دے وچ، پہلے تاں اس ٹیم نوں اوہدا آڈٹ کرنا پئے گا۔ نویں ٹیم جیہڑی اے اوہ ایہناں ڈاکٹراں نوں گریبان توں پھڑے گی جنہاں نے پہلا پوسٹ مارٹم کیتا سی۔ اوہناں توں پچھیا جائے گا کہ بھئی گولی جیہڑی اے اوہ سینے توں داخل ہو کے فیر جیہڑا نا اوہ پٹھ وچوں باہر نکلی اے، ایہہ کیہنے لکھیا جناب والا؟ ایہہ کیہدے کہن دے اتے لکھیا ہویا اے؟ لیکن کی صرف ایہہ سوال پچھنا کافی ہوئے گا؟ اس نویں ٹیم نوں اک اک چیز دی، اک اک منٹ دی جیہڑی ٹائم لائن اے، اوہ بنانی پئے گی کہ میر رضا آخری واری کیہدے نال ملیا، آخری واٹس ایپ میسج ایہہ کیہنوں بھیجیا، اوہ زندہ آخری واری کدوں دیکھیا گیا اور گولی کس لمحے چلی اے، اور جتھوں ایہہ لاش ملی اے، کی واقعی اوتھے اوہدا دم گھوٹیا گیا سی؟ ایہہ داستان ایتھے ختم نہیں ہوندی۔ سابق ایس ایس پی نیاز احمد کھوسہ دا انکشاف ایداں دا اے کہ تسیں دل تے ہتھ ہی رکھ لو۔ اوہناں نے آکھیا کہ اس کیس دے وچ خوفناک انجینئرنگ کیتی گئی اے۔ اوہناں نے شک ظاہر کیتا اے کہ قبر دے وچوں نکلن والی لاش میر رضا دی ہے ہی نہیں۔ فنگر پرنٹس مٹا دتے نیں اور چہرے دے اتے تیزاب پا کے اوہنوں مسخ کیتا گیا۔ اور اگر ایہہ گل سچی اے تاں فیر انسانیت، میں کہنی آں کہ شرمسار ہو چکی اے۔ سیاستدان وی ہن بیانات دیندے پئے نیں۔ فریال تالپور نے جوڈیشل کمیشن دے نال جیہڑا نا اوہ گل کیتی اے، مگر مظلوم خاندان نے ایہنوں جیہڑا آکھیا کہ جی اسیں نہیں مندے اس چیز نوں۔ اوہ بند کمریاں دی جیہڑی تفتیش اے، اوہدے اتے اعتبار کرن نوں تیار ہی نہیں ہیگے۔ اوہ کہندے آ کہ ساڈے پتر the case media دے سامنے رکھیا جاوے۔ وفاقی وزیر خواجہ آصف نے وی پچھیا اے کہ پوسٹ مارٹم دے اتے جیہڑا بورڈ اے، اوہنوں بدلن والی نادیدہ طاقت جیہڑی اے، اوہ آخر کیہدی اے؟ اوہناں نے آکھیا کہ سوال ایہہ وی اے کہ کون اے میر رضا دے پوسٹ مارٹم بورڈ نوں بدلن دی پشت پناہی کردا پیا یا کیتی اے؟ خواجہ آصف نے آکھیا کہ لگدا اے کہ ابتدائی رپورٹ دے وچ سوالات جیہڑے ہیگے نیں، اوہناں دے جواب آندے پئے نیں۔ ہن سوال ایہہ وی اے کہ کون پوسٹ مارٹم بورڈ نوں بدلن واسطے پشت پناہی کردا پیا سی یا ہن وی کردا پیا؟ خواجہ آصف نے شکوک و شبہات دا اظہار کردے ہوئے آکھیا اے کہ کتے ایہہ نویں رپورٹ دے اتے تاں کوئی اثر انداز چیز نہیں ہوئے گی، اور انصاف دے تقاضیاں نوں کون پورا کرے گا؟ ایہہ کیس جیہڑا اے، اوہ صرف میر رضا دا نہیں اے، ایہہ اس ملک دے ہر اس پتر دا اے جیہدا خون سڑکاں دے اتے بے دردی نال بہا دتا جاندا اے اور انصاف نوں پیسیاں دے وچ جیہڑا نا اوہ تولیا جاندا اے۔ اگر اج میر رضا نوں انصاف نہ ملیا تے یاد رکھو، کل کسے نوں نہیں ملنا۔ اس ظالم اور سڑے ہوئے جیہڑا نظام اے نا، ایہہ ہمیشہ اس چیز دا شکار رہے گا۔ کدوں تک مظلوماں دی جیہڑیاں لاشاں نیں، اوہدے اتے سیاست ہوندی رہے گی؟ کدوں تک ماں باپ آپدے جوان بچیاں دے جنازے چکدے رہن گے؟ ایہہ سوال بار بار پچھیا جا رہیا اے، لیکن ہن اس ملک دا ہر شہری ایہدا جواب چاہندا اے۔ پروگرام دا وقت ختم ہو گیا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔